دشمن آمد پہ شدت کیجئے، دشمن آمد پہ شدت کیجئے، ملحدوں کی کیا مروت کیجئے، ملحدوں کی کیا مروت کیجئے، دشمن آمد پہ شدت کیجئے، ملحدوں کی کیا مروت کیجئے، مثل فارس زلزلے ہوں جگ میں، مثل فارس زلزلے ہوں جگ میں، ذکر آیات ولادت کیجئے، ذکر آیات ولادت کیجئے، دشمن آمد پہ شدت کیجئے، ملحدوں کی کیا مروت کیجئے، غیظ میں جل جائیں بے دینوں کے دل، غیظ میں جل جائیں بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجئے، یا رسول اللہ کی کثرت کیجئے، مل کے پڑھیے، یا رسول اللہ کی کثرت کیجئے، یا رسول اللہ کی کثرت کیجئے، ظالموں محبوب کا تھا حق یہی، ظالموں محبوب کا تھا حق یہی، عشق کے بدلے عداوت کیجئے، عشق کے بدلے عداوت کیجئے، یا رسول اللہ کی کثرت کیجئے، یا رسول اللہ پڑھیے، یا رسول اللہ کی کثرت کیجئے، یا رسول اللہ کی کثرت کیجئے، شرک ٹھہرے جس میں تعظیم حبیب، شرک ٹھہرے جس میں تعظیم حبیب، اس برے مذہب پہ لعنت کیجئے، اس برے مذہب پہ لعنت کیجئے، یا رسول اللہ کی کثرت کیجئے، یا رسول اللہ کی کثرت، ملحدوں کا شک نکل جائے حضور، ملحدوں کا شک نکل جائے حضور، جانب
قدر واجب الاحترام معزز بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، دعائے اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے۔ اللہ کریم آخر نو حق سجد کرن دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے سانو ساریاں نو اس تے نیک عمل دی توفیق عطا فرمائے۔ احباب جی وقار، اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ اے محبوب فرما دیو، جدوں اللہ دا فضل مل جائے یا او دی رحمت مل جائے تو پھر خوشیاں منایا کرو۔ اللہ دے فضل بھی کئی نے، اللہ دی رحمتاں بھی کئی نے۔ ہن اساں یہ دیکھنا ہے کہ اللہ کریم دا سب تو بڑا فضل کیڑا ہے، تاکہ اساں خوشی بھی زیادہ کریے۔ اور جڑے آکھدے نے کہ میلاد النبی تے یہ چراغاں، یہ لائٹنگ، یہ سب فضول خرچی ہے، تے میں انہاں نوں دسنا چاہنا جدوں دین دے کم تے پیسہ لایا جائے انہاں نوں فضول خرچی نہیں آکھیا جاتا۔ او انسان واسطے دنیا و آخرت اندر ذخیرہ بن گیا۔ جدو چھوٹے فضل ملن، چھوٹی رحمت ملے تو انسان وہ تو بڑیاں خوشیاں مناتا ہے، جدو بڑا فضل مل جائے پھر خوشی نہیں، پھر جشن منانا چاہیے۔ ہن اسی اللہ کریم دے قرآن دے وچوں دیکھنا ہے کہ اللہ کریم دے فضل تے بڑے نے، لیکن سب تو بڑا فضل کیڑا ہے؟ اونچی آواز میں کہہ دیو۔ خالق کائنات نے ارشاد فرمایا، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ اے محبوب فرما دو، تم اللہ کا فضل مل جائے یا دی رحمت مل جائے تو پھر خوشیاں منایا کرو۔ میرے مولا تیرے فضل بھی بڑے نے، تیریاں رحمتاں بھی بڑیاں نے، تیرا سب تو بڑا فضل کیڑا ہے؟ اللہ کریم نے فرمایا، ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ اللہ کریم نے فرمایا، اے اپنی خبریں دینے والے سونے محبوبہ، اساں تینوں حاضر و ناظر بنا کے خوشخبریاں سنان والا، در سنان والا بنا کے بھیجیا۔ سونے اساں تینوں داعی اللہ کے سراج منیر چمکن والا چراغ بنا کے بھیجیا ہے۔ اگے فرمایا، وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ مومن واسطے خوشخبری ہے، اس گل دی خوشخبری مومن، اللہ کریم دا تواڈے تے بہت بڑا فضل ہے۔ میرے دوستو، اج دے فضل بڑے سن، لیکن قرآن نے تو چھوڑیا سب تو بڑا فضل میرے نبی کی ذات مبارک ہے۔ میرے دوستو، ہونا اللہ نے فرمایا جب میری رحمت مل جائے ادو بھی خوشیاں منایا کرا۔ میرے دوست، رحمتاں تے سماعت دیاں بڑیاں سن، اور ہن اساں خدائی تے دیکھیے جو دی سب تو بڑی رحمت کیڑی ہے؟ اللہ کریم نے فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا سونے اساں تے عالمین واسطے رحمت بنا کے بھیجا ہے، جواناں واسطے بھی، بوڑھیاں واسطے بھی، بچیاں واسطے بھی، تنوں ہر کائنات دے سجے سجے واسطے محبوبہ سی رحمت بنا کے بھیجا ہے۔ اور تنوں دساں میرے نبی دا فرمان ہے،
کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا میرا امت ہی نہیں ہے میرا سارے بڑیاں بھی عزت نہیں کرتا تدیمیاں درال پیار نہیں کرتا اور جانو دسا میرے نبی نے کس طرح بچیاں دنال پیار کر کے میرے دوست ایک محبت کی مثال قائم کی ہوئی ہے اور جانو دسا کہ میرے نبی کی بارگاہ کے اندر ایک بکڑا بیگانہ بچہ آیا سے خدا نام میرے دوست زید ہے زید بن حارثہ میرے نبی کی بارگاہ کے اندر بکڑا بیگانہ جمایا میرے نبی نے اس بچے کے نال اتنا پیار کیا ہے انہوں اپنے ماں باپ کا پیار ہی بھول گیا ہے میرے دوست اکبر میرے سرکار مدینہ نے فرمایا زید پتر ہے تو مینوں کبھی دسیا نہیں کہ تو غلام کیویں بنیا سی ایدی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے عرض کردا ہے کہ غلام میں کوئی خاندانی کا غلام نہیں سا میرے تے ماں باپ بڑے پیسے والے بڑے دولت والے کہ غلام میں پیسے والے دا پتر سا میری ادھر میری ماں مینوں بازار چ لے کے آئے ڈاکواں نے قافلہ میری ماں کو کھو کے مینوں بازار چ لے دیتا کتنا ہی کاندا میں تیرے کول آیا پتہ نہیں میری ماں کتنی روندی ہوگی پتہ نہیں میرا باپ کتنا روندا ہوگا میرے نبی نے جدوں سنیا تو حضور دی اکھاں دے وچ آنسو آ گئے میرے نبی نے انہوں اپنے سینے دے نال لا کے پیار فرمایا ہے وقت گزرتا گیا میرے دوستو ایک دن زید دے علاقے دا بندہ آیا انہیں زید کو دیکھا کہ پہچان گئے کہ حارثہ دا پتر ہے اور زید دا باپ اپنے بیٹے کو چلنا دے چلبتا پھرتا ہے اور کھا کے دیکھو تاریخ دیا کتاباں کہ اج بھی زید دے باپ دے شاہ لکھے ہوئے نے زید تیرا باپ دنیا جو تک لبدا رہے گا جو تک سورج مشرق دے وچوں نکلدا رہے گا اور جو تک تیرا باپ تیرا لبدا رہے گا جو تک تیرے باپ کی اپنی پتلی پھڑکتی رہے گی جو تک تیرے باپ کا دل پھڑکتا رہے گا جو تک ہوا درختاں دے پتے ہلاتی رہے گی جو تک اس کائنات کے اندر پانی دھرتی پہ چلتا رہے گا زیادہ جو تک تیرا باپ دل لگتا رہے گا اور تک اس بندے نے دیکھا کہ جلد کے نال واپس گیا اور پھر زیادہ باپ اپنے پتر کو جنگلاں میں چلبتا پھرتا ہے جا کے کہتا ہے او پتر کی جدائی کے اندر پاگلا ورگا حال بنانا آ گیا آتے نو دساں تینوں مبارک ہوئے تیرا پتر لب گیا ہے تیرا پتر لب گیا ہے تیرا پتر رہندا ہی مکے کے اندر ہے رہندا اس بندے دے پاوے جدا نام محمد ہے اخلاق بڑا اعلیٰ ہے کردار بڑا اعلیٰ ہے میرے دوستو گھر گیا جا کے گھر کی ساری دولت اکٹھی کی تھی اپنے بھائی نو رشتہ داراں نو نال لیا تے چل پے آئے مکے والے پاسے جب پہنچیا میرے دوست میرے سرکار اپنے صحابہ کے درمیان بیٹھے سن میرے لجپال نبی دا چہرہ انور چمکدا پیا کہ جیسے چاند سارے ستارہ میں چمکے محمد یوں ہی اپنے یاراں میں چمکے جیسے چاند سارے ستارہ میں چمکے محمد یوں ہی اپنے یاراں میں چمکے میرے دوست جس میں آیا پیار کے نظرتا ہے حضور میرا پتر تواڈے کول آندا ہے جنی دولت لینی ہے لے لو پیسہ لینا ہے لے لو لیکن میرا پتر مینوں واپس دے دیا میرے نبی نے فرمایا کیڑا تیرا پتر ہے کہندا جی زید میرا بیٹا ہے زید میرا بیٹا ہے میرے نبی نے فرمایا خون دے رشتیاں دی قیمت لین والا بن کے نہیں آیا میں تے رشتیاں نوں انمول بناون والا بن کے آیا اگر زید تیرا پتر ہے تو لے جا میرے نبی نے حضرت زید کو بلایا حضرت زید کو حضرت بی بی خدیجہ کے گھر دے وچوں چل کے مجمع دے اندر آئے دوستو پتر نے جدوں اپنے باپ کو دیکھا تے باپ نے بیٹے کو دیکھا تے سالہ دی جدائی دے لمحے یاد آ گئے باپ دل صاحب اپنے پتر کو اپنے کلاوے دے وچ رہندا ہے کدی پتر دا چہرہ چمتا ہے تے اکھاں دے وچوں آنسو آ جاندے نے کدی میرے دوست پتر دی پیشانی چم رہا ہے نالے
پہ چھوڑ دے ہو؟ تم دے رہے ہو کہ میری مرضی پہ چھوڑ رہے ہو؟ میرے نبی نے فرمایا تیری مرضی پہ چھوڑ رہے ہیں. عرض کی تھی آپ اپنے والدین دے کے کہ میں اس سونے چہرے والے نو چھوڑ کے کبھی نہیں جا سکتا. اس واسطے کہ اتنا پیار میں نے تساں نہیں دیتا جتنا پیار سونے نبی نے دیا ہے. اس واسطے میں انہوں چھوڑ کے نہیں جاواں گا. لہذا تساں مکے دے اندر آ جاؤ, میں تہاڈی خدمت کراں گا, نوکری کراں گا, تابعداری کراں گا, کیونکہ ماں باپ دے بڑے حقوق ہوندے نے مینوں سونے نبی نے دسے. صحیح, ماں باپ دے بڑے حق ہوندے نے مینوں سونے محمد نے دسے. اس ویلے حضرت زید نے جدوں کہ پیار تے محبت دا انداز بنایا نا تے کسے دیوانے نے ترجمہ کیتا. دیوانہ کہتا ہے کسے حضرت زید کہتے کیسر کے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتنے ہو جس ویلے پیار دا انداز دیکھنا نا حضرت زید دے والد نے تے فرمایا میرے بیٹے میں ہوں خوش ہو کے اپنے گھر جا سکتا. اس واسطے کہ میں سمجھتا تھا پتہ نہیں میرا بیٹا کتنا دکھی ہوئے گا, لیکن اج تیرے نال حضور دا جدوں پیار دیکھے تے تیری محبت دیکھی آج تو بعد میرا سارا دکھ ہی ختم ہو گیا. میرے نبی نے فرمایا لوگوں مکے والے گواہ ہو جاؤ, اج تو بعد تسی اینو زید بن حارثہ نہیں آکھنا بلکہ اج تو بعد اینو محمد نے اپنا پتر بنا لیا. یہ میرے سرکار دی محبت کہ بچیاں نو اپنے ماں باپ دا پیار بھی ختم ہو گیا. میرے دوست اج کیوں نہ اس نبی دی آمد جیسا خوشیاں منائیے جس نبی دے صدقے بیٹیاں نو عزت ملی ہوئے, جواناں نو عزت ملی ہوئے, بچیاں نو عزت ملی ہوئے, والدین نو عزت ملی ہوئے. میرے دوست ورنہ انہاں بچیاں نو تے زندہ دفن کیتا جاندا سی. اج جنہاں بچیاں نو حضور دی شریعت تے بھونکنا آندا ہے نا انہاں نو کدی تاریخ پڑھنی چاہیے کہ تہاڈی تے عزت ہی کوئی نہیں سی, تانوں تے زندہ دفن کیتا جاندا سی. لیکن اج وہی بچی سر تو دوپٹہ اتار کے پھرے, یہی دوپٹہ گلے تو بھی اتر گیا, بے حیائی والا لباس پا کے پھرے. میرے نبی دا دل گنبد خضرا وچ کتنا دکھی ہوئے گا. میرے دوست میلاد دے نال سانو پیغام بھی اپنانا چاہیے. مولانا ابو داؤد محمد صادق قادری رضوی علیہ الرحمہ آپ فرماندے ہوتے سن کہ میلاد مصطفیٰ مناؤ تے پیغام مصطفیٰ اپناؤ تے بیڑے پار ہو جان گے. یہ اللہ دے ایک بلی دے منہ چوں نکلے ہوئے جملے نے. لیکن اج ساڈے گھر دے وچوں پردہ ختم ہو گیا, بالکل سانو سوچ ہی نہیں. جدوں حیا ہی ختم ہو گیا, الحیاء من الایمان,
حیا ایمان کا حصہ ہے. جدو حیا ٹر گیا تو ایمان ٹر گیا, ایمان چلا گیا تو پھر حیا بھی نہ چلا جاتا ہے. یہ لازم و ملزوم نے دو میں چیزیں. انہاں بیٹیاں دی کوئی عزت نہیں سی, گلا دبا کے باپے نوں مار دیندا سی. لوگ اپنی توہین سمجھتے سن کہ اگر بیٹی بڑی ہوگی تو کسی دے نال نکل گئی تو میری عزت کا جنازہ نکل جائے گا. لوگ انہاں نوں زندہ دفن کر دیندے سن. انہاں نوں عزت ملی ہے تے میرے نبی دے صدقے عزت ملی. صحیح. جدو حضور دی بارگاہ وچ ایک بندہ آیا, ادھے پیر زمین تے لاندا تے ادھے نہیں لاندا, عرض کرتا ہے حضور میرے گناہ اتنے زیادہ نے, اس واسطے سارا پیر میں زمین تے نہیں لا رہا. میرے نبی نے فرمایا تو کیتا کی ہے؟ عرض کرتا ہے حضور میں اپنی بیٹی نو پانی والے کنویں پہ سٹ کے مارے. جدو میری بیٹی پانی وچ ڈوبی او دے منہ چ اکو الفاظ نکلے, یا ابتا ہو, اے میرے ابا مینوں بچا لے, میں تے تیری بیٹی ہوں, لیکن میں انہوں مار چھوڑیا. میرے نبی نے سنیا تو حضور دی آنکھاں وچ آنسو جاری ہو گئے. حضور نے فرمایا گل دوبارہ سنا, انہیں پھر دوبارہ سنائی. حضور دی داڑھی رو رو کے تار ہو گئی آنسواں دے نال. میرے نبی نے فرمایا تو بعد وعدہ کر کبھی بیٹیاں نہیں مارے گا. انہیں کہا حضور نہیں مارا گا, اے بیٹیاں نو عزت حضور دے من تے انہاں نو اج بالکل حیا تک نہ ہوئے, حضور دا دین اچھا نہ لگے. او جی مولانا اینجی پڑھدے دی گلاں کردے, پردہ تے دل دا ہوندا ہے, اکھاں دا کادا پردہ. اے جملے بولے جاندے نے, بیبیاں جملے بولدی ہیں, حضور دی شریعت دے خلاف بکواسات کردی ہیں. اے تساں دیکھیا نہیں اٹھوانا کہ جو میرا مرضی میرا جسم تے میری مرضی دے جنہاں نے نعرے لائے, اون جی اسی مسلماناں دی بیٹیاں, یہ کیسی بیٹی ہے مسلماناں دی. پھر کرونا دا آیا نا 8 مہینے, پھر میرا جسم میری مرضی کتنے گئی. میں دسنا چاہنا ہے تیرا جسم تیری مرضی نہیں, یہ غلط نعرہ ہے. یہ تو ایفو جی فحاشی مسلمانہ دے علاقے وچ پھیل جائے گی, پھر نہ فصلہ وچ برکت ہوئے گی, پھر بے موسمیاں بارشاں تے آندھیاں چلن گیاں جدوں اسی دین دے خلاف چلا. میرے دوست اج سانوں اپنے گھراں دے وچ پردے دا ماحول قائم کرنا چاہیے. اج ساڈے گھر دے اندر ماں بہن بیٹی نوں پردہ کرنا چاہیے, اس واسطے کہ جدوں بے پردہ عورت گھر دے وچوں باہر نکلدی او دے تے رستے بھی لعنت کردے. اج تے ایسا دیکھن دے چارے مرد گھر دے وچ بیٹھے, بیبیاں جا کے بازاراں وچ شاپنگ کردی ہیں, بیبیاں جا کے بازاراں دی زینت کردی ہیں. غیرت کتھے چلی گئی ساڈی کہ اسی خود گھر بیٹھیے تے بیبیاں جا کے غیر مرداں دے کول غیر محرماں دے کول جا کے چیزاں خرید کے آون. اے انسان دی غیرت ڈیمیج ہو چکی. عورت نو گھر دے اندر رہن دا حکم, جیڑا دین عورت نو قرآن پڑھن دی آواز باہر نہیں جان دیندا, اور عورت کو بازار دے وچ جان دے گا. کس طرح اجازت دے گا اور دین کہ عورت بازار دے چلی جائے. جیڑی عورت محفل میلاد کرے تے نعت شریف اونچی آواز نال نہیں پڑھ سکتی کہ اودی آواز غیر محرم نہ سنے. اتنی آواز ہوئے گھر دے اندر کہ صرف اس گھر دی چار دیواری دے وچ آواز رہنی چاہیے, ورنہ فلی محفل دا کوئی ثواب نہیں, ثواب دی بجائے الٹا گناہ لے کے جائے گی. لیکن اج تے ماشاءاللہ بیبیاں نعت پڑھدی ہیں, محفل کردی ہیں, تو نیٹ دے وچ چلائی جاندی ہیں, ویڈیو بندی, بیبیاں دی تصویراں لا کے محفل میلاد مصطفیٰ تے تھلے بیبیاں دی تصویراں لگدی ہیں. میرے دوست انہاں محفلاں دا کوئی فائدہ نہیں جس محفل دے اندر حضور دے دین دے خلاف کام کیتے جان. محفل وہی فائدہ دے گی کہ جتھے اساں او کام کریے جو سانو حضور دا دین حکم فرما رہے ہیں. بولو تے صحیح. اس واسطے عرض کر رہا سا, بیٹیاں نو عزت کنے دیتی ہے؟ میرے نبی نے دیتی ہے, میرے نبی نے دیتی ہے. انہاں والدین نو عزت دیتی ہے تے میرے نبی نے دیتی ہے, ورنہ انہاں نو اوقاف دی منڈی دے اندر بازار وچ بیچیا جاندا سی. ماں مر جس ویلے باپ مر جاندا سی تے ماں نو
نکاح دے اندر دا پتر لے آندا سی کہ جی اے بھی میرے پیو دی وراثت ہے، اے بھی تقسیم کیتی جائے، اے تے میرے نبی نے دسیا او ظالمو کدی ماواں نوں بیویاں نہیں بنایا جاتا، ماں تے اپنے قدماں وچ تواڈے واسطے جنت لے کے آئی ہے۔ ماں دے قدماں وچ جنت رکھی ہے رب نے۔ ظالمو تساں ماں نوں بیوی بنا رہے، اے عزت ماں نوں کنے دتیاں؟ بولو تے صحیح، ناراض ہو گئے میرے خیال وچ۔ اے عزت کنے دتیاں؟ اے حضور نے دتیاں۔ جس نبی دے صدقے سانوں عزت ملیاں ہون تے اج اس نبی دی شریعت دے خلاف اسا کام کریے تے پھر گل پھبدی نہیں ہے، گل جچدی نہیں ہے۔ ساڈا حق بندا ہے جس طرح نام غلامی رسول میں اسی کہندے نا کہ اسی غلام رسول دے غلامی رسول میں موت بھی قبول ہے، اسا موت تے قبول کردے پئے ہیں غلامی رسول دے اندر، لیکن حضور دی شریعت دے مطابق چلن نو اسا قبول نہیں کر سکتے۔ ایک ایسی موت اسی قبول کیتی میرے دوست، موت تے بڑی دور دی گل ہے، کدی اپنا چہرہ تے حضور دی سنت دے مطابق بنا لیے، اسا اپنے مسجداں نوں تے آباد کر لیے، خدا دے گھر نوں تے آباد کر لیے، پھر انہاں محفلاں دا بھی ثواب ہو جائے گا۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ہے مالک میری تہاڈی حاضری قبول فرمائے۔ میرے دوست